ہے بچہ روے تے ماں تھپ کے سلاندی نہیں، تھاپڑی دیندی نہیں، لوری دیندی ہے نا کہ میرا پتر سو جا۔ ہن دیاں ماواں بھویں نہیں دیندیاں، ہن دیاں ماواں انگریز دا لتر سٹ دیندیاں نے کہ شاباش ڈوری مون ویکھدا ہی سو جا، تاکہ جدو وڈا بنے گا تو پھر کارٹون بنے گا، ڈوری مون بنے گا تو پھر سانو ہی سدھا ہو جائے گا۔ پہلے ماواں چنگیاں سن، بچہ جدو روندا سی حاجی صاحب ملدیاں نہیں سی، لوریاں ملدیاں نہیں سن، ماں اللہ دی لوری دیندی سی کہ نہیں؟ جنوں ملی وہ آکھے ملی ہے کہ نہیں ملی؟ ہن جڑی اگے نہیں نسل نوجوان آئیے اونوں ماں دی لوری نہیں ملی، اونوں چل تھیاں ملیا ہے تے یا ڈوری مون ملیا ہے، انج نہیں۔ وہ پہلا ماں لوری دیندی سی تے بچہ جوان ہو کے ماں دے قدم ہی تے چومدا سی کہ نہیں چومدا سی؟ ماں دی عزت بھی کردا سی کہ نہیں کردا سی؟ بولو مسلماناں، ماں اپنی اولاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا دین سکھاندی سی، ماں رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے حالات دے زندگی سکھاندی سی، اونا دے جنگاں دے حالات سکھاندی سی، اولیاء دے بارے علم دستی سی، اے ولی ہے، اے عالم ہے، میرے پتر عالم دی انج تعظیم کرنی ہے، ولی دی انج کرنی ہے، محدث دی انج کرنی ہے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم دا نا اگر آ جاوے اکھاں چم کے انج اکھاں نو لانا ہے، انج نہیں۔ ہن ماواں آپ انگریز دے ٹچ مچ مصروف نے تے بچیاں دی بڑیواں تربیت کرنی ہے، اور جدو سٹنا ہی بچپن تو بچے کو ڈوری موننے تے وڈے ہو کے بچہ وقت دا غوث نہیں بنے گا، وہ ڈوری مون ہی بنے گا۔ غوث تاں ہی بنے گا جی میاں شیر ربانی رضی اللہ تعالی اما جان نے اللہ دی لوری دیتی ہے، بعد پھر شیر ربانی وقت دا غوث بنے۔